السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله فإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم
يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد درود و سلام دلائق امام الانبیاء جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے سامعین و حضرات، اج دے اس خطبہ جمعہ دے اندر میں تساں احباب دی سامنے تزکیہ نفس دے متعلق انشاءاللہ چند گزارشات کراں گا۔ اللہ رب العالمین مینوں قرآن و حدیث دے مطابق بیان دی توفیق عطا فرمائے اور رب العالمین اس حق بات نو ساڑے دلہ تے اتار کے عمل دی بھی توفیق عطا فرمائے۔ انسان دا دل اگر پاک ہو جائے، دل صاف ہو جائے، دل کفر تو پاک ہو جائے، شرک تو صاف ہو جائے، دل گناہوں تو پاک ہو جائے، تو ایسا دل اللہ نو بڑا پیارا ہے۔ جس دا دل صاف ہے وہ آدمی پھر اللہ دے بنائی ہوئی جہنم دے اندر داخل نہیں ہوئے گا۔ جس دا دل نفس ناپاک ہے، پلیت ہے، گندا ہے، وہ اللہ دی جنت وچ نہیں جائے گا۔ اور آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو دنیا دے اندر رب العالمین نے مبعوث فرما کے اللہ نے لوگاں دے سامنے اپنے قرآن دے اندر میرے نبی نو بھیجن دا احسان دا ذکر فرمایا اور احسان جتلا بھی دیتا ہے۔ حالاں مالک کائنات نے اپنے بندے اور اپنیاں بندیاں واسطے بے شمار احسانات فرمائے نے، لیکن اللہ نے احسان دا کسے احسان نو جتلایا نہیں۔ محبوب علیہ السلام والا ایسا احسان ہے امت، ایسا انعام ہے امت کہ اللہ رب العالمین نے اس احسان نو جتلایا ہے۔ مومنہ دے اندر ایک وقت ایسا کہ لوگ اس برائی تک پہنچ گئے، دنیا دا کوئی عیب، دنیا دی کوئی برائی ایسی نہیں سی کہ جیڑی معاشرے دے اندر نہیں سی پائی جاندی، تو رب نو رحم آیا۔ اللہ رب العالمین نے آمینہ دے لال جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو
اس دنیا کے اندر مبعوث فرما کے اللہ رب العالمین نے پھر اپنے محبوب کے ذریعے اپنے نبی دے قلب اطہر ہوتے آسمان تو جبریل دے ذریعے قرآن رب نے نازل فرمایا، اور پھر اس قرآن دے ذریعے لوگاں دا تزکیہ نفس میرے محمد صلی اللہ علیہ وسلم نے کیتا، جنہ لوگاں دے اندر ہر برائی ہر گناہ پایا جاندہ، گناہ نو گناہ نہ سمجھن والے سب تو بڑا گناہ کہ رب دی ذات نال شرک کرن والے، ایسا معاشرہ رب نو چھڑ کے بتاں دی پوجا کرنے والے، اللہ نو چھڑ کے غیران دے سامنے اپنی جبین نیاز نو چکانے والے بہت بڑا گناہ ہے۔ اور معاشرے دے اندر قتل و غارت پھر بہت بڑا گناہ، اپنی ہی زندہ بیٹیاں نو باپ اپنے ہتھاں دے نال روندیاں چلاندیاں بیٹیاں ٹوئے وچ دفن کر دینے والے، او لوگ اتنے بڑے جرائم دے اندر چوری نو گناہ نہ سمجھ دے، بدکاری نو جناح نہ سمجھ دے، شراب پینا گناہ نہ سمجھ دے، اور زنا کرنا گناہ نہ سمجھ دے، ایک دوسرے نو نہ حق مار دینا گناہ نہ سمجھ دے۔ اللہ تیرے کتنے کتنے انعامات، اسی تیرے انعامات دے کس کس دا احسان کرے، اللہ شکر ادا کریے۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، اللہ فرماندے نے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ وَيُزَكِّيهِمْ، اے جڑے نبی دام اللہ احسان جتلا رہے ہیں، وہ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے آکے اپنی امت دا تزکیہ نفس فرمایا ہے۔ دے نال اللہ دے قرآن دے نال اونا دے دلانو پاک کیتا ہے۔ حضرات توجہ فرمانا، او معاشرہ جنہ دے کرم دے اندر لکڑی دے معبود بنا کے رکھے ہوئے، اللہ نو چھڑ کے بتاں دیاں پوجا کرنے والے، پتھرام دے معبود بنا کے اونا دے اگے اپنی پیشانی چکان والے، میاں لکڑیاں دے رب بنا کے باپ دا وکرا الہے، ماں دا وکرا خدا ہے، بھائی نے اپنا وکرا عبادت واسطے الہ بنایا، بہن نے کر دے اندر اپنا وکرا الہ بنایا۔ ایسے معاشرے دے اندر اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اللہ دا قرآن پڑھ پڑھ کے رب دا قرآن سنا سنا کے انہوں دا تزکیہ نفس کیتا ہے، انداز بدل گئے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ایک دن بیت اللہ دے اندر اللہ دے کر دے اندر حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ بیت اللہ دا طواف کر رہے ہیں، حجر اسود دے سامنے آ گئے تے جناب عمر رضی اللہ تعالیٰ
تعالی عنہ اے حجر اسود پتھر نو آپ مخاطب ہو کے فرمان لگے اے پتھر میں تینوں جاننا تو ایک پتھر ہے اور لوگوں پتھر بھی کوئی عام پتھر نہیں تیرے ملک دے کسے شہر دا پتھر نہیں اے اللہ دے گھر بیت اللہ دے نال جیڑا پتھر جڑے ہے اے پتھر جیڑا اے رب دی جنت دا پتھر ہے حضرت عمر رضی اللہ تعالی عنہ نا انداز بدل گیا نے میرے نبی نے تزکیہ نفس کر دیتا ہے اے او عمر جیڑے پتھران دے پجاری بتان دے پجاری سر انہیں انقلاب قرآن سن کے کس انداز نہ لایا حضرت عمر فرماندے نے اے حجر اسود میں جاننا تے تو ایک پتھر ہے میں تینوں بوسے کیوں دے رہا میں تینوں کیوں چوم رہا میں نوں پتا ہے نہ تو میرے نفع دا مالک ہے اے پتھر میں جاننا نہ تو میرے نقصان دا مالک ہے میرے نفع نقصان دا تو مالک نہیں پھر میں تینوں چوم کیوں رہا اے حجر اسود میں تینوں بوسے اس واسطے دے رہا کہ تینوں میرے محمد مصطفیٰ چوم دے رہنے تینوں بوسے اللہ دے پاک نبی دین دے رہنے اور مراکی والدے عباسیہ پتہ لگیا انقلاب کیسا آیا اللہ فرماندے نے وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ وَيُزَكِّيهِمْ نبی نے قرآن دے ذریعے انہم دا تزکیہ نفس کیتا ہے اور دجی گلے جیڑا نبی دا صحابی بن گیا ہے جنہیں ایمان لے آمدے اللہ ذوالجلال دی قسم ہے اور پھر بتان دا پجاری نہیں رہ گیا اور نالے بھی بات سمجھائی دنیا دے لوگوں میں اس پتھر نو پتھر سمجھ کے نہیں چوم رہا اس پتھر نو بوسا اس واسطے نہیں دے رہا کہ جنت دا آیا ہویا پتھر ہے میں بوسے اس واسطے دے رہا کہ انہوں میرا محمد چوم دا رہا ہے اور لوگوں صحابہ دا یقین کیسا ہے صحابہ دا ایمان کیسا کہ جو کم نبی کیتا ہے وہ کم ہی کرنا ہے نجات تد ہے کامیابی تد ہے وہ کم کیتا جائے جو آمینہ دا لال کر گیا ہے اور لوگوں جس صحابہ دے ایمان اندر اضافہ ہویا ہے صحابہ نو رب نے رضی اللہ عنہم ورضو عنہ کیا ہے اس واسطے کہ صحابہ میرے نبی دے پیچھے پیچھے چل رہنے جو نبی کیتا وہ صحابہ کر رہنے جس طرح نماز نبی پڑھی اس طرح نماز نبی دے صحابہ پر رہنے جس طرح وضو میرے پیغمبر نے کیتا اس انداز نال وضو نبی دے صحابہ کر رہنے جس طرح صدقہ خیرات اللہ دا نبی دیندہ رہا صحابہ اس سے طریقے نال پتہ لگیا عمل عمل ہو ہے نماز نماز ہو ہے حج حج ہو ہے اور عمرہ عمرہ ہو ہے جندے تے میرے پاک پیغمبر دی سنت دی مہر ہوئے اگر نبی پاک دی سنت دی مہر نہیں ہوئے گی وہ عمل دیکھنو جتنا بھی اللہ ہوئے گا اللہ دے دربار اندر عمل قبول ہو سکتا نہیں ہو سکتا اے ہوئی حضرت عمر رضی اللہ تعالی عنہ نفس پاک ہو گیا اے جڑا دل نا اے شرک تو پاک ہو گیا اے
اے دل میرے پیارے عمر رضی اللہ تعالی عنہ دا توحید والا ہو گیا. اس دل اندر ایمان دی شمع جل گئی ہے. حضرات پھر ایک موقع آیا, او درخت جن دا تذکرہ رب نے قرآن اندر فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ وعلم ما فی قلوبہم وانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا. او بیت رضوان والا درخت جن دے تھلے میرے پاک پیغمبر دے ہاتھ دے 1400 صحابہ نے ہاتھ رکھ کے بیعت کی دیئے. اللہ نے قرآن نازل فرمایا کہ میں ان ساریاں تے راضی ہو گیا. ان عظمت والا درخت جن دے تھلے میرے آقا بیٹھ گئے, ایڈی شان والا درخت جن دے تھلے 1400 صحابہ بیٹھ گئے. میرے آقا دنیا تو رحلت فرما جاندے نے. حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ دا دور بھی گزر جاندہ ہے. جناب عمر رضی اللہ تعالی عنہ نے کی دیکھے آئے, اے درخت دے تھلے لوگ برکت واسطے جا رہے ہیں, لوگ تبرک واسطے برکت واسطے جا رہے ہیں. اللہ نے میرے پیارے عمر دا دل دا تزکیہ, دل نو کس طرح توحید واسطے صاف فرمایا. حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے اس درخت نو کٹ دیتا جائے. کیوں؟ اس واسطے کہ کدھرے رب نو چھڑ کے اس درخت دی پوجا شروع نہ ہو جائے, اس درخت دی منتمات نہ شروع ہو جائے. یہ بات آئی ہے تے دل دے تزکیہ نفس دی وجہ نال میرے آقا نے قرآن سنا کے ایسا دل دی تزکیہ فرمایا ہے. حضرات ہونا صحابہ دے میں کس انداز نال تذکرے کرا جنہ دا تزکیہ میرے پیغمبر نے فرمایا. حضرت عمر بن جمو رضی اللہ تعالی عنہم اے مدینے دے اندر نے میرے نبی دا صحابی حضرت مصعب رضی اللہ تعالی عنہ اے مصعب بن عمر اے بھی مدینے پہنچ جاندے نے. مدینے دے اندر جا کے میرے پاک پیغمبر تو پہلے آپ دے مدینے جان تو پہلے اے لوگاں وچ تبلیغ کر رہے نے. حضرت عمر بن جمو رضی اللہ تعالی عنہ انہاں دی عمر 60 سال دی ہو گئی ہے. 3 بیٹے نے. انہاں اپنے گھر دے اندر ایک منات نامی لکڑی دا بت بنا کے رکھے ہے. اس بت دا نام منات. ہر روز انہوں خوشبو لگا کے انہوں صاف کر کے تے عمر بن جمو اجے دل دا تزکیہ نہیں ہویا. اے دل جیڑا اجے شرک تو پاک نہیں ہویا, اجے دل کفر تو پاک نہیں ہویا. تے عمر بن جمو رضی اللہ تعالی عنہ انہوں جا کے خوشبوواں لگان دے, انہوں اپنا معبود بنایا, ان دی پوجا کر دینے. حضرت مصعب بن عمر رضی اللہ تعالی عنہ دی تبلیغ دی وجہ نال آپ دے وازن
نصیحت دی وجہ نال عمر بن جموح دے 3 بیٹے جہڑے نے اللہ نے انہاں نو ایمان دی دولت نصیب فرمائی ہے. انہاں دا دل کفر تو شرک تو اللہ نے پاک فرمایا. اور لوگوں یہ بھی بات یاد رکھو ہدایت دینا صرف میرے رب دے اختیار اندر ہے. ہدایت دینا کسی نبی ولی بزرگ پیر مولوی دے اختیار اندر نہیں. ہدایت انہوں ملتی ہے جن دے واسطے ہدایت دا دروازہ میرا رب کھول دیندہ ہے. اس واسطے ہر نماز اندر اور رب کے رو رو کے التجا کریا کر. لوگوں دنیا دیاں کوٹھیاں دا مالک بن جائے تے کوئی کمال نہیں. دنیا دیاں مارکیٹاں دا تینوں رب مالک بنا دے کوئی کمال نہیں. دولت قارون کول بڑی سی, دولت فرعون کول بڑی, لیکن دنیا دی دولت دا رب نے مالک بنایا. اور قارون دی قسمت سو گئی. اللہ نے اس قارون نو ایمان والی دولت نصیب نہ فرمائی. جنوں رب نے ایمان دی دولت دے دیتی ہے ان دا مکان کچا پھر بھی پرواہ نہیں, ایمان دی دولت مل جائے خدا دی قسمیں اور رنگ دا کالا ہوئے پھر بھی پرواہ نہیں. ایمان دی دولت میرا رب اندے نصیب اندر کر دے. انہوں کوئی گڈی کار دنیا دی میسر نہ آئے کوئی پرواہ نہیں. اور ہدایت تو ود کے رب دے خزانے اندر کوئی قیمتی چیز نہیں. رب جنوں ہدایت نال نواز دے انہوں پھر قیامت نو رب جنت دے محل نصیب فرما دے گا. جنوں جنت دے محل مل جائے اور رنگ دا کالا ہی بلال ہے لیکن ہدایت مل گئی ہے. ہونٹ موٹے نے لیکن نور اللہ نے ایمان نور نال سینہ منور کر دیتا ہے. واہ میرے بلال تیرے نصیبے دا کیا کہنا. بلال پھر چل دے زمین تے سل رب کائنات نے بلال دے چلن دے پیروں دیاں آوازاں میرے محمد نو جنت اندر سنا دیتیا. اللہ کرے رب سانو اے ہدایت نصیب فرما دے. رب دا قرآن کی حمد ہے. اللہ فرماندے نے انک لا تہدی من احببتا ولکن اللہ یہدی من یشاء. ہدایت اللہ ہی دیندہ ہے. حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ عمر بن جموح جنہ بیٹے آنو اے دعوت دے رہنے اللہ دی توحید دا پیغام پہنچایا ہے. میرے نبی دی رسالت سنت دا پیغام پہنچایا ہے. اللہ پاک نے انہ تنہ بیٹے آنو ہدایت نصیب فرما دیتی ہے. مسلمان ہو گئے کلمہ پڑھ لیا. انہیں بیٹے اپنی موت کوشش کر رہنے اپنی ماں نو دعوت دیندے جا رہنے. اور مرا کی والدے اس خطبے دے اندر آنے والے میرے ویرا محنت کریا کر. اگر نوجوان تو نمازی ہے تیری والدہ نماز نہیں پڑھ دی کوشش کر تیری کوشش دے نال اللہ تیرے گھر وچ انقلاب لے آئے گا. اگر باپ نمازی ہے بیٹا نماز نہیں پڑھدا میرے بزرگوں اپنے بیٹے تے محنت کر. کوئی نہیں چاہتا باپ میرا بیٹا آگ وچ جل جائے. کوئی ماں پسند نہیں کر دی میری بیٹی آگ وچ جل جائے. کوئی بھائی پسند نہیں کردا میری بہن آگ وچ جل جائے. پھر محنت کر کوشش کر بے نماز بہن نو دعوت دین دی دیا کر بے نماز بھائی نو
دعوت دیا کر۔ حضرت عمر بن جمح رضی اللہ تعالی عنہ دے تین بیٹے محنت کر رہے ہیں، کوشش کر رہے ہیں، اپنی ماں نو دین دی دعوت دے رہے ہیں، تبلیغ کر رہے ہیں۔ اللہ پاک نے بیٹیاں دی کوشش نال ماں نو ہدایت عطا فرما دیتی ہے، ماں مسلمان ہو گئی۔ ایک دن حضرت عمر بن جمح رضی اللہ تعالی عنہ اپنی گھر والی نو کہن لگے اے تے سنیے مصعب بن عمیر آیا ہے، او لوگاں نو بے دین کر رہا ہے، باپ دادے دے دین تو پھیر رہا ہے، ویکنا کدرے اے ساڈے جوان بچے ہوندے متھے نہ لگ جان، مت ساڈے بیٹے بھی بے دین ہو جان۔ ماں نو پتہ تے چلے ہے، ماں نو علم تے ہے وے، میرے بیٹے تے محمد دے مرید بن گئے نے، میرے بیٹے تے آمنہ دلال دے صحابی بن گئے نے۔ ماں گل نو ٹال دین دیئے۔ ایک دن عمر بن جمح رضی اللہ تعالی عنہ نے اپنے بیٹے نو دیکھے ایج مصعب بن عمیر نال ملاقات کر دیا۔ باپ نے بیٹے نو بٹھا لے آئے۔ عمر بن جمح رضی اللہ تعالی عنہ اپنے بیٹے نو کہہ لگے آج میں دیکھے میں نو پتہ چلے اے مصعب بن عمیر نال تو ملاقات کر رہے ہیں، جیڑا اندیاں ملاقات کر دے بے دین ہو جاندہ ہے، انہوں باپ دادے دے دین تو پھیر لہندہ ہے۔ تے نال باپ کہہ لگیا اے میرے بیٹھیا او مینوں کوئی اندی گالتے سنا دے، او مصعب بن عمیر کی کہندہ کیے بات کی کرد ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ تے بیٹا آمدہ میرے ابا جان میں تو انہوں اندی گال سناواں، او کی کہندہ ہے؟ باپ کہندے نے بیٹا میں نو ذرا سنا تے سینا۔ تے بیٹا پڑھ دے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ آمین۔ سورت پڑھیے بیٹا رب دا قرآن پڑھی جاندہ ہے، سورہ فاتحہ دی تلاوت اپنی ابا جان دے سامنے تلاوت بیٹے نے کی تھی ہے۔ دے باپ عمر بن جمح دے دل تے قرآن اتر جاندہ ہے، اور لوگوں قرآن جئی مٹھی کتاب ہی کوئی نہیں، قرآن جیا کلام ہی مٹھا کوئی نہیں۔ بیٹا پڑھدا پیا ہے، باپ دے دل تے قرآن دیاں آیتا سورہ فاتحہ دیاں آیات باپ دے دل تے اتر دیاں جاندیاں نے۔ اجے مسلمان تے نہیں ہویا، کہن لگے او میرے بیٹیا واقعی کلام تے بڑا پیارا ہے، کلام تے بڑا اچھا ہے۔ تے بیٹا کہن لگیا اے میرے ابا جان بس اے وہی دعوت دین دینے اندے تو اچھا اور بھی بڑا کلام اگے وے۔ تے باپ کہن لگیا اے میرے بیٹے ہو میں اپنے معبود منات کولو پچھاں گا، اندے کولو پچھاں گا تے پھر فیصلہ کرانگا۔ بیٹا کہن لگیا کیونکہ بیٹے اندہ تزکیہ نفس ہو گیا ہے، دل پاک ہو گیا ہے۔ بیٹا کہن لگیا
اے میرے ابا جان اے لکڑی دا بوتے نہ بولے گا نہ کوئی جواب دے گا ابا جی اندے کولو کی مشورہ لینا جی اے میرے ابا جان ایس بوت کولو کی پوچھنا جے عمر بن جموع رضی اللہ تعالی عنہ آکے پوچھ دینے اپنے منات بوت نال مشورہ کر رہنے بھلا او لکڑی دا باوا بولے گی انہیں جواب کی دینا اور ایک کوئی وجہ جنی دیر بندہ شرک اتے رہندہ انی دیر عقل نہیں آ سکتی جدو رب دی توحید نو اپنا لیندہ دل وچو شرک نکل جاندہ دل پاک ہو جاندہ اللہ دماغ وچ سمجھا بھی عطا کر دیندہ عمر بن جموع دے دماغ اندر اجے بات نہیں آ رہی بیٹیا نے سمجھیا بیٹیا کوششاں نہیں چھڑیاں محنت کر دے جا رہنے فکرے ہوئیے ساڑھا باپ کدرے کفر دی حالت وچ فوت نہ ہو جائے شرک دی حالت اندر موت نہ آ جائے جدو سارے طریقے اختیار کیتے نے عمر بن جموع کسے بات نہیں آیا انہا بیٹیوں نے مشورہ کر لیا رات دا ٹائم ہو جاندہ باپ بستر تے لیٹ گانے انہا دے تینہ بیٹیاں نے اپنے باپ دے اس معبود بوتنوں چکیا کروں چکیا تے جا کے مدینے دے گند والی ٹیری دے سوٹ دیتا ہے جتے مدینے دے لوگ کوڑا گر سوٹ دینے گند سوٹ دینے اوتے اپنے باپ دے اس معبود نو سوٹ دیتا ہے اس بوتنوں جا کے سوٹ دیتا ہے دن چڑھیا اپنے طریقے دے مطابق حضرت عمر بن جموع رضی اللہ تعالی عنہ گئے کہ میں جا کے سلام کر رہا ہوں اپنے اس منات بت اگے اپنے معبود اگے میں ذرا سلام کرا تے متھا ٹیکا ویکھیا تے او باوے اوری غائب ہو گئے میں بڑا پریشان ہو گئے لبن لگ پہ لب دے او گندی ٹیری تے ویکھیا اونا دا رب اوتھے مودرے منہ پہ ہے پھر چکیا اجے بھی عقل نہیں آیا اجے بھی دماغ اندر بات نہیں آئی او جیڑا اپنی حفاظت نہیں کر سکیا جیڑا اپنی مشکل حل نہیں کر سکیا او میرا مشکل کشا کیویں ہو سکتا ہے او تو چکیا تے صاف کر کے خوشبو لگاتے پھر رکھ دیندے نے رات پائی تے بیٹھیا نے پھر اٹھایا او الٹا کر کے گند تے سوٹ دیتا دوجا دن آیا باپ نے پھر ویکھیا پھر چکیا تے صاف کیتا خوشبو لگا کے پھر متھا ٹیکیا سلام کر دا حضرت عمر بن جموع رضی اللہ تعالی عنہ اپنے گھروں ایک تلوار کڈی ہے اپنے منات بت دے کول جا کے تلوار لٹکا دیتی ہے آندہ باوا میں تے تیری حفاظت نہیں کر سکیا ان کوئی دشمن آوے میں تلوار دے چلیا اپنی حفاظت آپ ہی کر لینا اپنے دشمنوں تلوار نال ختم کر دینا اللہ اللہ رات پہ جام دیئے حضرت عمر بن جموع اے بستر تے لیٹ جام دینے اے نہ بیٹیاں نے جدو دے گیا باپ سو گیا اے نہ بیٹیاں نے اس بوتنوں پھر چکے ہے تلوار اتار دیں دینے تے جا کے گندگی تے سوٹ گئے تے ایم دی لات دینال ایک مردہ کتا بن کے آ جام دینے ہائے اللہ میری توبہ مریا ہویا کتا اس دے رب دینال جن دی پوجا کر دے جنو اپنا معبود بنایا ان دی لات دینال مردہ کتا بنے ہے آپ آگے سو جام دینے دن چڑھے ہے حضرت عمر بن جموع رضی اللہ تعالیٰ عنہ نے پھر ویکھیا تلاش کیتا میرا الہ کتھے گیا ہے میرا معبود کتھے
گیا لب دے اسی جگہ تے ویکھیا اگے تے صرف گندگی تے سٹیا جاندا اج اندی لت نال مردہ کتا بھی بنیا ہے ہن عقل آ گئی ہے ہن پتہ لگیا رب عرش والا ہے لکڑی والا رب مشکل کشا عرش والا ہے مشکل کشا ہتھاں دی بنائی دا او پتھراں دے نال بنایا اے مشکل کشا نہیں چکیا نہیں کہہ لگے اور جیڑا آپ اپنی حفاظت نہیں کر سکیا انہیں میری حفاظت کی کرنی ہے بس بات اللہ پاک نے حضرت عمر بن جموں دے دل وچ اتار دیتی ہے تے پڑھ دینے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمد عبدہ ورسولہ دل دا تزکیہ ہو گیا ہے ان دل شرک تے کفر تو پاک ہو گیا ہے اللہ دی توحید نال اے دل منور ہو گیا ہے عمر بن جموں مسلمان ہو گئے میرے نبی دے صحابی بن گئے نے اگے میدان احد دا ٹائم آیا ہے انقلاب ویکھو کتنا آیا ہے پہلے لکڑیاں اگے اپنی اونچی پیشانی چکان والے ان رب اگے چکن والے بن گئے نے تے میدان احد واسطے اللہ دے پاک نبی تیاریاں کر رہے نے آپ دے صحابہ بھی کافراں نال جنگ دیاں تیاریاں کر رہے نے بیٹے کہہ لگے اے ابا جان تسی وڈیرے ہو گئے ہو میدان جنگ اندر نہیں جانا عمر بن جموں نے اے میرے او پترو میرا دل کر دے اے صحابی بن گئے نے تے حضرت عمر بن جموں ایک لات تو معذور سر ایک لات تو ذرا لنگاتے چل دے سر بیٹے کہہ لگے ابا جی تسی وڈیرے بھی ہو گئے ہو ایک لات تو بھی معذور ہے میدان احد اندر جا کے کی کرو گے تے میرے آقا دے کول عمر بن جموں آ جاندے نے آ کے آمدے نے سونے مینوں میرے بیٹے روک رہنے تے میرا دل کی کردہ ہے کہ میں اس لنگڑی لات دے نال میدان احد وچ جا کے میں شہید ہو جاواں تے میں اس لنگڑی لات دے نال رب دی جنت دی سیر کر لواں میرے آقا فرماندے نے عمر بن جموں دے بیٹے آنو اپنے باپ نو نہ روکیو اینو میدان جنگ وچ جان دیو جدو اجازتاں میرے نبی والوں مل گئی آنے تے کرو نکل دیو ایم دے ہاتھ چک لینے حضرت عمر بن جموں رضی اللہ تعالی عنہ نے تے رب اگے التجامہ کی پہ کر دینے عرشہ والے یا ربا میری التجا ہے کہ میں میدان احد وچ جاواں تے واپس نہ آواں اللہ مینوں شہادت دا رتبہ نصیب کر دے کیوں نہ شہادت مانگ دے دل پاک ہو گیا کیوں نہ شہادت مانگ دے دل کفر و شرک تو پاک ہو گیا اور اس دل دا تزکیہ اللہ دے نبی نے قرآن نل کر دیتا ہے اللہ پاک نے بھی فرمایا ہے قد افلاح من زکاہا وقد خواب من دساہا جن دا دل پاک ہو جائے ان دے واسطے ہی تے کامیابیاں نے حضرت عمر بن جموں رضی اللہ تعالیٰ عنہ میدان احد وچ جاندے نے سب تو اگلی صف وچ کفر دا مقابلہ کر دے نبی دا صحابی شہید ہو جاندا ہے نبی دے صحابی عمر بن جموں آج اپنا جسم کٹوایا ہے تے رب واسطے رب دی توحید واسطے حضرات پتہ لگیا اونا لوگاں دے دلان دے اندر او شرک وچ زندگی
گزارن والے رب نال کفر اندر زندگی گزارن والے میرے نبی دی آمد نال انقلاب کیسا آئے وایو زکیم وایو علمہم الکتاب والحکمہ میرے نبی نے انہاں نو پاک کیتا ہے میرے آقا نے انہاں دے دلان دا تزکیہ کیتا ہے ان انداز بدل گئے حضرات تے توحید دا پیغام لے گئے نے اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی آمد تو پہلے لوگ اندر زنا عام ہو گئے ہے او جی میں شرک تو او روح نہیں سن موڑ دے اے میں اونا دے اندر بدکاری والی برائی عام ہے زنا والی برائی عام ہو جان دیئے اللہ اللہ میرے پاک پیغمبر نے اونا دے دلانو اللہ دا قرآن سنا سنا کے اونا دے دلان دا تذکیہ کیتا ہے ایک موقع ایسا بھی بنے ہیں حضرت ابو مرصد رضی اللہ تعالیٰ عنہ اے بڑے گبرو جوان نے بڑے بہادر نے او مراکی والے دے جوانا اللہ تیریاں جوانیاں نو سلامت رکھے اے خوش نصیب نوجوان جڑے دین واسطے محنت کر رہا نے دین واسطے دن رات کوشش کر دینے ابو مرصد بڑے جوان سر بڑے دلیر تے بڑے بہادر انہوں نے کلمہ پڑھ لیا میرے نبی دے صحابی بن گئے نے تے اللہ دے پاک نبی نو ابو مرصد کہہ لگیا محبوبہ کلمہ تے پڑھ لیا ہے میں صحابی تے بن گیا لیکن جہلیت دے اندر سونیاں میں ڈاکے بڑا مار دازا میں چوریاں بڑیاں کر دازا میرے آقا مسکرا ہے فرمایا ابو مرصد تو امدادی ہو گیا اگے ڈاکے اپنی مرضی نال مار دازے ڈاکے مار دازے تے گناہ کھٹ دازے ان میں محمد دی مرضی نال ڈاکا بھی ماری جا اللہ ثواب بھی عطا کری جائے گا اے ابو مرصد تیری عادت بھی پوری ہو جائے گی ڈاکا بھی مارے گا اللہ تینو اجر و ثواب بھی عطا کر دے گا حضرات تسی سوچ دیتے ہو گے او ڈاکا کادا ہے او کیڑی چوری ہے جندے نال اللہ ثواب دیندہ ہے اللہ اجر دیندہ ہے میرے آقا فرماندے نے ابو مرصد مکے دے اندر جنہ کلمہ پڑھ لے آئے جنہ اللہ دی توحید نو من لے آئے کفر شرک تو توبہ کر گئے نے رب دی توحید نو اپنا لے آئے مکے والیا اونا نو قیدہ میں بند کر دیتا ہے اونا تے پیرا نو بیڑیاں پہنا دیتیاں نے ہتھا نو ہاتھ گڑیاں لاگے اونا نو اپنی قیدہ میں بند کر دیتا ہے اے ابو مرصد تو بڑا جوان بڑا بہادر ہے رات وقت اونا مسلمانانو اینا کافرہ دیاں قیدہ میں جو کڑ گئے تے مدینے وال توڑ دیا کر تیری عادت بھی پوری ہوئی جائے گی اللہ تینو اجر و ثواب بھی عطا کردہ جائے گا حضرت ابو مرصد فرمان دینے میں نہ پھر چلا جاندہ مکے جاندہ میں دنے پتہ کر لیندہ کہ کدھر کوئی مسلمان مواحد کندی قائد دی اندر دنے پتہ کردہ تے رات جدوں لوگ سون جاندے میں اس قیدی نو کروں کر لیندہ ان دے ہتھاں دیاں ہاتھ کریاں میں توڑ دیندہ پیرا دیاں میں اس دیرہ نو توڑ دا تے اس قیدی نو میں اپنے کندھیاں تے بٹھا کے تے مکے وچوں لے کے باہر تر پیندہ مدینے دے راہ
پا کے میں پھر واپس آ جاندہ اسی طریقے دے نال میں بے شمار مکے وچوں قیدیاں مسلمانوں مدینے روانہ کر دیتا ہے۔ ایک رات ایسا منظر بنے ہے حضرت ابو مرثد رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں گیا میں مکے دے انج بازار وچ گزر رہا ایک انیکا نامی عورت وہ بھی بازار دے اندر ہے ان دی نظر میرے تے پہ گئی ہے تے جہلیت دی اندر میرا ان دے نال تعلق سی جہلیت دے زمانے اندر اس انیکا نامی عورت دے نال میریاں محبتہ تے میرا پیار سی جدو اس عورت نے میں نو ویکھیا تے ویکھے کہہ لگی وے تو مرثد ہے تے میں جواب دیتا ہاں میں مرثدیاں تے انیکا نامی عورت کہندی ہے وے مرثد آج رات میرے گھر وچ گزار لے آج رات میرے گھر اندر گزار انہوں پہلا دور یاد کروا رہی ہے تے اے تے تزکیہ نفس ہو چکے آئے دل برائی تو پاک ہو چکے ہیں قرآن نبی دی زبانوں سن لے آئے اللہ نے دل پاک کر دیتا ہے تے ابو مرثد فرمان لگے بی بی اللہ نے زنا حرام کر دیتا ہے میں تیرے گھر نہیں جا سکتا او بی بی کہہ لگی وے ابو مرثد اگر تو میرا کہنا نہ منیا میں شور پا دے واگی میں مکے دے بازار اندر شور پاواگی لوگ تینوں پکڑ لین گے اوے نوجوانا اللہ دا واسطہ دے گے میں پھر تینوں بھی پیغام دے وانگا اپنے دل اندر اللہ دا ڈر پیدا کر لے اپنے دل اندر اللہ دا خوف پیدا کر ایس دل نو پاک کر لے ایس دل نو زنا تو پاک کر ایس دل نو زنا تو صاف کر لے اور وہ لوگ کیسی عظمت والے انہاں کلمہ پڑھ لے ہے تے پھر دل گناہاں تو پاک کر لے ہے کلمہ پڑھ لے ہے اینا برائیاں تو اپنے آپنوں بچائے ہے اے او کوئی بی بی ہے جیڑی آپ دعوت دے رہی ہے کہ مرثد اج رات ساڑھے گھر وچ گزار لے تے جدوں نبی دا صحابی آنکھیں نہیں لگیا اے بی بی نے شور پا دیتا ہے آمدی او خیمے والے ہو تو انہوں پتہ ہی نہیں لگیا کہ رات تو آنے اے قیدیاں نو کون چک کے لے جاندے مرثد بارے اے انیکا نامی عورت کہہ لگی اے جوان مرثد جیرا راتوں رات قیدی لے جاندے حضرت ابو مرثد فرماندے نے مکے تے 8 نوجوان مینوں پکڑن واسطے میرے پیچھے لگ جاندے نے دوڑ دے نے میں اگے اگے دوڑ رہا ایک پہاڑ دے اندر میں دیوار نال جا کے انہاں دی وجہ نال چھپ گیا حضرت ابو مرثد فرماندے نے جدوں میں چھپ گیا او مینوں دیکھ نہ سکے او لوگوں یہ بھی پتہ لگیا جنوں رب بچائے انہوں کوئی مار سکدا جنوں رب بچائے انہوں کوئی نقصان نہیں پہنچا سکدا تے جنوں میرا رب نقصان پہچان کے آ جائے ساری دنیا مل جائے زمین والے مل جائے آسمان والے مل جائے انسان جن مل جائے رب تکلیف دین تے آئے دنیا دی توئی طاقت انہوں بچا سکدی نہیں بچا سکدی اللہم لا مانع لما آتیتا ولا محتیا لما منعتا ولا ینفع ذل جد من کل
شاہد حضرت ابو مرزد فرماندے نے میں انج چھپ کے بہ گیا اے 8-9 جوان جڑے مینوں تلاش کر رہے نے انہاں نوں میں نظر نہ آیا رب دیاں مرضیاں نے نا اے ابو مرزد فرماندے نے او دیوار اتے چڑھ کے انہاں پیشاب کرنا شروع کیتا ہے انہاں دے پیشاب دے چھٹے میرے سر تے پہ رہے نے پیشاب دے چھٹے نبی دا صحابی اپنے سر تے پوانا اے تے گوارا کر لے آئے لیکن زنا رب نے بھی روکے ہے رب دے رسول نے روک دیتا ہے زنا دے قریب نبی دا صحابی نہیں جا رہا کیوں کلمہ پڑھ لیا ہے کلمہ پڑھن تو بعد انہیں کلمے دے مطابق ہی زندگی بنانی ہے صرف ہوتے نہیں کہ زبان تو اقرار کر لیا ہے رب نو رب منے ہے نبی نو اپنا رسول منے ہے مرضیاں اپنیاں کری جائے جویں اج اسی کری جانے رب نو رب بھی مننے رسول نو رسول بھی منے ہے خوشیاں دا موقع آیا مرضیاں اپنیاں کرنے غمیاں دا موقع آیا رب دے رسول دی نہیں من دے مرضیاں اپنیاں کری جانے حضرت ابو مرزد فرماندے نے میرے تے پیشاب دے چھٹے پہ رہنے او تے میں گوارا کر لینے لیکن میں ان دی دعوت نو پسند نہیں کیتا حتیٰ کہ واپس چلے جام دینے ابو مرزد فرماندے نے میں پھر گیا میں اس گھر وچ داخل ہویا ایک جیڑا اتھے قیدی ہے مسلمان قید دے اندر اندہ جسم ذرا پاری ہے فرماندے نے میں قید وچوں کڈے آئے انہوں اپنے کندھیاں تے بٹھا لے ہے اندہ وزن زیادہ ہے بوجھ زیادہ ہے مکیوں بار کڈ کے میں اندیاں زنجیرہ نو توڑے آئے تے توڑ کے مدینے تور پینے اللہ دے نبی دے دربار اندر پہنچے تے ابو مرزد پتہ ہے کی آندہ ہے اللہ دے نبی جی ایس میں اے جیڑا قید اندر انہوں بھی چھڑائے تے نال انیکا دا واقعہ اللہ دے پاک نبی نو سنایا ہے تے آندے نے سونیا جے تو اڈیاں اجازتہ ہومن تے محبوبہ اس انیکا نامی عورت نال میں نکاح نہ کر لواں اللہ دے نبی جی میں شادی کر لواں تے میرے آقا فرماتے نے اے ابو مرزد اللہ دا قرآن اتری ہے رب نے میرے تے قرآن نازل کیتا ہے کہ مشرکہ عورت نال مواحد بندے دا نکاح نہیں ہو سکتا مواحد بندے نال مشرکہ عورت نکاح نہیں کر سکتی بندہ مشرک کافر ہے اندے نال مواحد عورت نکاح نہیں کر سکتی اللہ ذوالجلال دی قسم ہے قرآن دی آیت میرے نبی نے پیش کر دیتی ہے اے نیو مومن جنہ دے دل دا تزکیہ میرے محمد نے قرآن نال کیتا ہے انہوں نے اسے وقت اپنا ارادہ بدل لیا ہے اپنے خیال بدل دیتے کہ جتوں رب روکے وہ تو رک گئے جتوں مصطفیٰ روک گیا وہ تو ابو مرزد رک گئے کم ہو کیتا ہے جو رب تے رب دے رسول نے کیا ہے میرے پاک پیغمبر دے کول اور جوال اپنا دل پاک کر جا برائی تو دل پاک کر جا برائی تو دل صاف کر جا میرے نبی دے کول ایک نوجوان آئے ہیں آکے مسلمان ہویا کلمہ پڑھ لے